بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بہناں بھائیاں، کیا حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب نوں تندرستی عطا فرماوے۔ جو میرے بہناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے، جو بے اولاد انہاں نوں اولاد دیوے، جو بے گھر اللہ پاک انہاں نوں گھر دیوے۔ آمین۔ جی بسم اللہ، خاوند میرا صبح دا گیا سی، کیونکہ اک تاں اوہدی طبیعت بہت خراب سی، بخار ہویا سی کل دا، تے فیر وی اوہ مجبوری سی، تے اوہ اللہ دا شکر اوہ مجبوری پوری کر آیا، کیونکہ مسجد دا جیہڑا سی نا کھاڈا نلکے دا، اوہ بنوانا سی، اوہ بنوا آیا۔ تے ماشاءاللہ ہور وی کئی قسماں ویکھ کے چیزاں ہے، تے سارا ولاگ بنا کے آیا ہے، تے ویڈیو نال نال رہنا تے ویڈیو اچھی۔ جی، السلام علیکم۔ کی حال ہن بھین بھائیو، سارے ٹھیک ہو؟ تے اج اسی چلے ہاں جی ساہیوال۔ تے اوہ رہ گیا سی اس دن اوہ کھرا نلکے دا، تے اوہ بنان۔ تے فیر اگے چل کے تہانوں دکھانے آں۔ تے کچھ ویڈیو تہانوں اس ولاگ وچ ملے گی، کچھ اگلے چ وی ملے گی۔ بہت مہربانی، شکریہ۔ ہاں جی، السلام علیکم۔ اسی پہنچ آئے ہاں جی اوتھے مسجد کول۔ تے ایتھے ہن کھرا بنانے آں، سیمنٹ دا اساں لے آندا تے کوئی ریت اسی لے آنے آں۔ تے تہانوں وکھانے آں جی کی نظام ہے تے کنا کو مثلاً کم ہے، کنا ٹائم لگے گا۔ تے ایتھے اسی پہنچ آئے ہاں۔ ایہہ نلکا جی، نلکا تقریباً ٹھیک کھلوتا۔ ہاں جی بھائی جی، سامان اسی سارا لے آندا تے ہن جیہڑا نا اسی پدھرا کر کے ایتھے کھرا بنان لگے آں۔ مٹی تھلے ہی رہن دینا۔ تھلے میں نا اوہ سٹ کے نا بجری ایتھے وچکار تے سائیڈاں تے اٹاں لا دینے آں تے اوہدے اُتے سیمنٹ پا دینے۔ کر لیا پکی تے۔ ہاں جی بھائی جی، سامان اسی سارا ہی نال لے آندا سی اپنا، مستر پنے دا تے کہی تے باٹا اتھوں مل گیا سی۔ ایہہ چیک کرو کھاں جی، گرمالا تے کانڈی۔ چفیرے لا کے نا ایہدے اٹاں۔ ٹھیک ہے۔ تے وچکار پا کے بجری۔ ایتھے جوڑ کے نا۔ ہاں۔ بس ٹھیک ہے، اینا کو رکھ کے اینا کو بنا دے۔ ادوں ایتھے تک کرنا۔ پانی کیا روکدی کدے؟ پانی انج کرنا ایتھے۔ پانی اس نکر جی کٹ سے۔ آہو، ایتھے ہی ہے۔ نہیں، اوتھے اک روڑا لا نا، تے ایس تھاں تے پانی کڈھنا ایتھوں۔ اٹ لا دینے۔ چل ایتھے، ایتھوں پانی کڈھنا آپاں۔ ایہہ پانی ایتھوں ہی کڈھ لیں۔ بس ٹھیک ہے۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ تے فیر اک ہور کر لینے آں۔ ایہہ ایتھے لا نا انج، تھوڑا جیہا ہور کھلا کر لے۔ چورس کر۔ آہو، اوہ اٹ تھوڑی جگہ کر۔ اوہ ادھروں ٹھیک ہے اوتھوں۔ ادھروں ٹھیک ہے۔ میں ادھر اک ہور اٹ لا لینا پراں نوں، انج نوں پراں نوں تھوڑا جیہا کھلا کر لے ایتھے۔ بس ٹھیک ہے، ایتھوں انج لا۔ ایتھوں انج لا دے۔ تے ایہدے وچ اٹاں جوڑ لینے، اٹاں جوڑ کے فیر اُتے سیمنٹ پا کے اُتے بجری پا دے۔ ایتھے بڑا چورس ہو گیا ماشاءاللہ۔ بڑا ایتھے بے با۔ انج نال ہی بنا دینے۔ ہاں بھائی، توں نال ہی بنا۔ مستری نے 1200 لے لینا سی۔ کوئی نہیں، اوہ مستری نے وی ایہی کم کرنا جیہڑا اسی کردے پئے۔ نہیں، اک ہور لا دے اٹ ادھر انج۔ ادھر ایتھے؟ ایس پاسے انج لما تھوڑا جیہا ہور چوڑا۔ ایہہ وڈی پوری اٹ ایتھے لا۔ انج لما۔ آہو۔ کرنا۔ ایدھروں ایتھے آ جاوے، ایس تھاں تے۔ بس ٹھیک اے، ایتھوں اینوں ایں سدھا لے۔ ایتھے سیمنٹ بھر دے۔ ایتھوں پانی کڈھ دین۔ بس ٹھیک اے، ایتھے پانی جان دے۔ اودھروں ایں جوڑ دین۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ اے چیک کرو کھاں جی، اینا ویکھو جی، کھرا سی، یعنی کہ جگہ بنا دتی اے، اینا بے بہا۔ ایتھے ٹھیک اے۔ واہ، ٹھیک اے ایتھے۔ اینوں پانی لا۔ او اٹاں دے وچ جوڑ۔ وی آئی پی اج لے آندا، اللہ ہی خیر کرے۔ مستری صاحب، ہاں جی سر۔ بن جاسی سوہنا جیہا رکھ کے۔ میں نا، تسی ویکھو، ایتھے لوکی آکھن کھرا بنیا اے۔ ایہہ نہ آکھن لوکی وی اینے پینڈے توں آئے سن کھرا بنان تے کھرا کنج دا بنا کے۔ یار، ٹینشن نہیں لینی میرے ہوندیاں۔ لوکی سپیشل آکھن دے وی فون کر کے۔ ایہہ وی ٹھیک آ۔ بئی سانوں وی آن کے کھرا بنا دیو تے شاپر اپنے کم دا اے۔ ہاں، تے اوہناں نوں انج دے وی ویکھ لو بندے آ نے بھئی، اللہ دے گھر چ اسی کھرا بنان آئے آں، بھئی اللہ دا گھر اے نال، اوہدے واسطے نلکا لگے آ۔ ہاں جی۔ تے او کہندے آ، جنہاں نوں پچھ لو جی۔ جی، پورا چیک کرو جی۔ جی، صحیح بن گیا بھائی جان۔ بس ٹھیک اے، بہترین۔ او تھوڑا جیہا اتے لا دے سیمنٹ۔ کتھے جی؟ اے ایتھے۔ اچھا، لا دے۔ تے اے چیک کرو جی، ایتھے وضو کرن واسطے بڑا بہترین ہو گیا۔ اونج ایتھے کیہڑا کوئی ڈنگراں نوں کسے پانی پونی ڈاہنا اے۔ وضو کرن واسطے بڑا بہترین ہو گیا۔ تے باقی سیمنٹ جیہڑا ہیگا سارا ہی لا دیا، شاپر وچ وی ہونا اے، سارا ہی لا دے اتے۔ تے سیمنٹ بابا سارا پیا ماشاءاللہ، تے ریت کوئی تھوڑی جیہی۔ ریت نوں کی کرنا، نرا اتے پا دے۔ اتے نہیں نا پانا، فیر خراب ہو جائے۔ ایتھے لا دے۔ اچھا۔ لا دینے ایتھے وچ پا دے۔ باٹے چ پا کے نا، جی۔ ماڑا جیہا پانی پا کے تے وچ ایتھے ساڑ دے۔ کوئی نہیں، اللہ دے راہ تے آپاں کیہڑا۔ ہن آپاں نلکا گیڑا پورا۔ او باٹا تھلے رکھ نا، باٹا رکھ کے نا، تے اوہدے چ پانی گیڑ۔ صحیح ہو گیا۔ او ہو ہو ہو، کم خراب کر دتا۔ کوئی نہیں، گل کر لینے، اپنے کول پیا تھوڑا مسالہ، اوتھے لا دینے۔ پانی تے ماشاءاللہ بھجدا جاندا تھلے۔ پانی تاں ٹھیک اے ہن۔ ٹھیک ہو گیا جی۔ بس ٹھیک اے۔ ایہہ جیہڑا سائیں سیمنٹ پا کے نا ایہدے اتے ایتھے سٹ دے۔ ایہہ تھوڑا پانی تے گھٹ کر لینا تے ایہدے وچ وی تے وچ پا کے تے سٹ دے۔ ایہہ چیک کر کے بھائی جان کمنٹ وچ دسیو، ٹھیک اے؟ نہ ٹھیک ہویا مزید فیر آپاں بنا دیاں گے۔ اچھا، فیر دوبارہ آ جاواں گے۔ کوئی مسئلہ نہیں، اللہ دے راہ تے بھائی ہوراں نوں ناراض تاں نہیں نا کرنا۔ پر اللہ صاحب وضو واسطے بنایا۔ نہیں، او وضو کرن واسطے بڑا بہترین اے۔ جی۔ تے مزید ایتھے میں پچھیا سی انتظامیہ نوں، تے انتظامیہ نوں پچھیا سی، ایتھے اک بزرگ نیں، او نا ایتھے نماز آ کے پڑھدے نیں، ادا کردے نیں۔ تے ایتھے مثلاً لوٹا کوئی نہیں سی وضو کرن واسطے، میں لوٹا وی لے آندا تے ایہہ کھرا وی بنا دتا۔ جی میں لوٹا وی اوتھوں لے کے آیا تے ایہہ لوٹا ایتھے ہی ٹانگ دئیے۔ تے ایہہ کھرا وی بن گیا۔ تے بڑی مہربانی ہو گئی میری اس بھین دی، جن نے اللہ دے راہ تے اینا کو کیتا اے۔ اللہ پاک اوہدے ماں باپ نوں جنت الفردوس میں اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرمائے۔ آمین ثم آمین۔ تے بہت مہربانی، شکریہ۔ میں ایس ٹائم مسجد دے اندر کھلوتا ہاں ماشاءاللہ۔ تے ایہہ تسی چیک کر سکدے ہو، ایتھے نمازی نماز وی ادا کردے نیں۔ تے ایہہ چیک کر لو جا نماز، ایتھے تقریباً تن جا نماز نیں، زیادہ نہیں نا، تے اوہ دسدے سن پئے کوئی تن چار آدمی آن کے نا نماز ادا کردے نیں اللہ پاک دے گھر چ۔ تے ایہہ وی ماشاءاللہ ٹھیک ہو گیا کم بئی۔ ایتھے نا وضو کرن واسطے پانی نہیں سی ہے، تے اوہ نلکا وی ٹھیک ہو گیا۔ اوہ اساں لوٹا وی لیا کے رکھ دتا۔ تے ہن تقریباً نظام ٹھیک ہے۔ تے اندر ماشاءاللہ مسجد دا تے بڑا پیارا انہاں بنایا ہے جگہ، چیک کر لو نا جی۔ تے ایتھے تے تقریباً کوئی 10-15 نمازی وی نماز ادا کر سکدے نیں ماشاءاللہ۔ جاندے ساں پئے گھر نوں، تے راستے چ اک پنڈ ہے، دسدے نیں، او بھائی تھلے، انہاں نوں پچھیا تے انہاں آکھیا جی ایہہ پنڈ ہے تے نگر گئے اسی، بھئی غرق ہو گئے آ۔ بھئی کافی پرانا ہے، پہلے وقتاں چ۔ تے میں آکھیا چلو ایہدی وی اسی وی ویڈیو بنا کے ٹر چلنے آں۔ چلو جاندے تاں پئے آں، بھیناں بھراواں نوں وکھا دئیے۔ چیک کرو جی، کافی اچا۔ ایہہ ویکھو نا، او سامنے تاں نہیں کدھرے او ٹبہ؟ ہاں، سامنے آ۔ اوتھے وی نہ چلیے۔ او سامنے آ۔ اوتھے وی نہ، او تھوڑا ہی، کافی اچی جگہ ہے جی۔ ایہہ ویکھو، ایہہ پہلے وقتاں چ جیہڑے جی بھانڈے ہوندے سن جی، انہاں دی۔ سارے رکے کتے بیٹھے نیں۔ ایہہ ویکھو، او کی ہے تھلے بن، کتے بیٹھے نیں۔ ایہہ وی کوئی آوارہ کتے نیں، او جیہڑے کالے جیہے ہوندے۔ ہاں، ہاں، او اوتھے ڈیرہ۔ ایہہ چیک کرو جی۔ اللہ معاف کرے۔ پہلے ہی کدھرے پرانے وقتاں چ کدھرے کوئی میرا خیال 200-300 سال پہلاں ہی یا 100 سال۔ ایہہ چیک کرو تے او اک اگے وی اے، اوہنوں آہندے نیں بھونی والا ٹبہ۔ ایتھوں شاید زوم کیتے نہ نظر آئے، میں چیک کرنا۔ ایہہ تہانوں نظر آ رہیا ہونا اتے، او سامنے۔ تے ایتھوں کافی پینڈا۔ او وی اسے طرح ہی، یعنی ایہہ چھوٹا ہے، او بہت وڈا ہے، یعنی کہ کافی ایریے چ او جگہ ہے۔ جگہ تے وی کافی ہے۔ ادھر تسی چیک کرو نا جی، او سامنے او کھمبے توں پراں تیکر ہے۔ تے ایتھے تے نال ویسے رہائش وی ہے وے۔ ایہہ تھلے چیک کر لو جی، ایتھے تے کافی میرے حساب جے مٹی وی چکن تے کنا عرصہ لگ جانا۔ مزید اسی چلنے آں فیر گھر نوں، تے کوشش کراں گے اسی جے ادھر جے ساڈے کول شاید اپڑن ہویا نا، اس اگلے تے تہانوں دکھاواں گے۔ چیک کرو کھاں جی، کی حالات بنے نیں جی۔ ایہہ اٹاں وی نیں وچ۔ پہلے وقت جیہڑے بھانڈے ہوندے سن نا مٹی دے، ایہہ چیک کرو کھاں، ایداں دے بھانڈے ہوندے سن پرانے وقتاں چ۔ کچرا بنیا تے۔ پتہ نہیں کنی دیر گزر گیا، او وٹے وی اونجے ہی نیں، اٹاں روڑے۔ اینی بھرتی تاں تھوڑی سی ایہہ، ویسے جیویں او وچ ہوئے نیں نا، مثلاً جیویں او غرق ہویا، کوٹھے شوٹھے وچ ڈگے نیں۔ سارا اکٹھا ہو گیا۔ او اکٹھے اوہی مٹی بن گئی ہے۔ ہن ایہہ مٹی تے نہیں نا، ایہہ ویکھ نا، ایہہ اٹاں روڑیاں دے سارے نیں وچ بجری۔ ہاں جی، چیک کرو جی۔ ہاں، ٹبہ ہے کہ بھین، پہاڑ ہے ایڈا اچا۔ اوئے، اتنا اچا، کافی اچا۔ ایہہ چیک کر اوئے۔ ایہہ کی حالات ای اوئے۔ بھاویں چکر مینوں تاں آؤن لگ پئے۔ تے اللہ معاف کرے۔ ایہہ تاں کافی وڈا اے۔ اوپر چلی۔ او تھلے چیک کرو جی، کنا اچا اسی چڑھیا او موٹر سائیکل۔ اوپر ہور جانا جی۔ تے ہجے ہور اتے۔ مینوں تاں ساہ چڑھ گئے۔ مینوں آپ نوں چڑھ گیا۔ اتھوں بندہ ٹی سی لئی اور جاوے او مین روڈ تے۔ چیک کرو جی، اسی آکھیا اج سارے ہی نا بھیناں بھراواں نوں چیک کرا کے جائیے۔ ہجے ہور اوپر اے۔ ہجے ہور اتے۔ ایہہ کنا کو اچا اے؟ کافی اچا جی۔ ہاں، اتھوں تاں ساہیوال شہر دسدا اے۔ ہاں جی۔ ایہہ چیک کرو بھائی جی۔ ٹاور چیک کرا دے۔ او ٹاور تہانوں نظر آ رہیا۔ اودھروں ٹاور تے ادھروں ایہہ ویکھو، او اک برابر اے۔ کوئی تقریباً کوئی 100، 150، 200 فٹ اے۔ اجے اوپر او اچا ہور اے۔ ایہہ چیک کرو جی، او بندے ویکھو کنے کو لگدے نیں۔ او سامنے تہانوں مین روڈ وی نظر آ رہیا۔ ٹھیک اے۔ او ٹبہ دکھاؤ نا جیہڑے توں اگے آپاں۔ او پچھے سامنے، او سامنے کھمبا نظر آ رہیا ہونا۔ پہلاں اسی اوتھے تہانوں وکھا کے آئے، اوتھوں ایہہ نظر آوندا سی، لیکن ایتھے تاں کوئی ہور ہی نظارہ۔ ایہہ کافی اچا اے جی، کوئی زمین توں نا 200 توں 250 فٹ اچا اے۔ او تسی بندہ چیک کر سکدے او بئی چھوٹے چھوٹے نظر آندے۔ لاک لا دتا اے۔ کوئی نہیں چھڑا۔ نہیں، اللہ پاک خیر کرے گا۔ تے چیک کرو بھاجی، ایہہ وی اک پنڈ ہی اے سی۔ ایہہ بہت وڈا پنڈ۔ ایہہ کافی وڈا پنڈ سی۔ اجے تے بہت اچا سی، بارشاں نال مٹی کھر مٹی وی آخر آ کھر گئی اے۔ چیک کرو نا جی، کافی اچا اے زمین توں۔ پہاڑ ہی پورا بنے آ۔ آہ دیکھو، پرانے وقت دے بھانڈے سن، اتے آ گئے۔ بس ایہہ اللہ پاک دے نظام نیں۔ آہ جی، ایندا آخری اے جی۔ ہاں، یعنی کہ آخری۔ ہاں، راوی چیک کر لو جی۔ او سامنے راوی دریا اتھوں نظر آ رہیا تہانوں، ایہہ چیک کرانا زوم کرا کے، ایہہ نظر آ رہیا ہونا۔ ایہہ راوی دریا جے۔ ایتھوں تقریباً نا کوئی 3 کلومیٹر توں زیادہ اے، 4، 5 کلومیٹر ہونا۔ تے ایتھوں نظر آ رہیا، اینا بلندی اے اس دی۔ ایہہ چیک کرو۔ اگے کافی اے انج، لیکن ساڈے کول اگے نہیں ہن جان ہوندا، کیونکہ موٹر سائیکل او پچھے رہ گیا تے اسی اس ایریے نوں جاندے وی نہیں۔ اسی آکھیا چلو بھین بھراواں نوں انٹرٹینمنٹ کرن واسطے اس طرح دی جگہ وکھا دئیے۔ چیک کرو جی۔ ایہہ ویکھو جی، کی حالات ہو گئے نیں۔ او کتھوں تیکر ادھروں وی نظر آ رہے ہن۔ ایہہ کافی اچا سی استاد جی۔ او اونج جی بڑی جگہ، کافی جگہ اے گھیری ایہنے۔ اجے او جتھے گھر پئے نیں، او وی وچ ہی۔ او وی وچ ہی اے۔ کیونکہ اتھے فیر بارشاں پے پے کے مٹی کھر گئی۔ سامنے نا گھر پانے۔ او پراں قبرستان اے، لیکن او وی اسے ٹبے دے اتے انہاں بنایا آ سامنے۔ ایہہ چیک کریو، زوم میں کرنا۔ ایہہ تہانوں نظر آ رہیا، ایہہ ٹبے دے اتے ہی انہاں قبرستان بنایا اے۔ اینوں کہندے، کی آہندے نیں ایندا ناں؟ بھوانی والا ٹبہ۔ ہاں، بھوانی والا ٹبہ۔ ایہہ کافی اچا سی کہ اک واری اس میں چھوٹا جیہا سی تے بے تحاشا اچا سی، ہن تے اور کے بس۔ نہیں، ہن وی بڑا اچا اے۔ آپاں ادھر ہی لانا جی۔ اتھوں ہی لے جائیں۔ اتھوں آپاں نوں کافی پینڈا تھلے جانا پینا۔ نہیں، لے جانا سوکھا ہی۔ اتھوں بھاویں جے ڈگ پئے نا۔ آپاں نوں اتھے چکن والے وی کسے وی نہیں ہونا۔ کوئی نہیں، اللہ پاک خیر کرے گا۔ ادھر دی گل چھڈ توں، جے ایتھے بندہ کوئی وڑ جائے یا ڈگ پوے، اتھوں کداں نکلے گا؟ چلو آ جاؤ، مڑ آپاں چلیے۔ چیک کرو جی، پانی نے کھار پا پا کے ایہہ تھلے زمین دے نا، مثلاً اتے اے ماڑی موٹی بجری، تھلے اٹاں نظر آ رہی۔ ایہہ تسی چیک کرو نا، ایہہ ویکھو، ایہہ نظر آ رہیاں جے، ایہہ تھلے تہہ دے وچ وی اٹاں ہے نیں، ٹھیک ہے۔ کافی زیادہ جیہڑا نا، اوڈوں ایڈیاں خاص پکیاں اٹاں ہوندیاں کوئی سن۔ ایہہ اللہ پاک دے نظام ہے، لیکن ایہہ جیہڑا نا، ایہہ نشانی پکی ہے، کیونکہ اودوں ایہہ بھانڈے ہوندے سن مٹی دے۔ مٹی دے پین کھان والے ایہی ہوندے سن۔ ہن تے داج وی لوکی دیندے نا، سٹیل دے ہو گئے یا سلور دے یا لوہے دے۔ آہو، اودوں داج وچ وی ایہی دیندے سن۔ اوہ موٹر سائیکل کتھے کھلوتا؟ اوہ کھلوتے۔ اودوں ایہی دیندے سن آ برتن۔ تے اللہ معاف کرے۔ کہ اللہ پاک معاف کرے۔ اللہ نے انہاں نوں اوہ چیک کرو تے آہ وچ کبوتراں نے انہاں نے جگہ بنائی ہے اپنے واسطے۔ اوہ تھلے چیک کرو جی، پتہ نہیں ایتھے کی کی چیزاں رہندیاں نیں۔ کتھے؟ ایتھے، اوہ۔ اور؟ پتہ نہیں کی کی چیزاں رہندیاں نیں۔ ایہہ اللہ ہی جاندا جی۔ ٹھیک ہو گیا، فیر چلنے آں اگے ہن مزید سفر تے گھر نوں۔ اجے کافی سفر ہے۔ ہاں جی، ہاں جی۔ ہاں۔ باقی ویڈیو تہانوں کداں دی لگی ہے، کمنٹ سیکشن وچ ضرور دسنا مینوں۔ او نمبر لکھ لے۔ لیکن بہت ہی نا، یقین کر جو بہت ہی مشکل آ رہی ہے تھلے جان لئی۔ تے باقی ویڈیو چنگی لگی تے لائک شیئر ضرور کریا کریو میرے بھین بھراوو۔ ویکھو نا جی، بہت مشکل نال ایہہ ویڈیو بنائی ہے، بہت اک رسک نال۔ میں جی، اتھوں اسی نیچے اتر کے آئے، بہت زیادہ یعنی بلندی ہے تے بہت مشکل نال بھائی جان ایہو جیاں ویڈیو بنائی دیاں۔ تے ویڈیو نوں لائک شیئر ضرور کیتا کرو، بہت مہربانی، شکریہ۔ تے ہن چلنے آں مزید پچھاں گھر نوں۔ ہاں جی بھائی جی، چیک کرو جی، کافی پانی آ گیا راوی چ۔ چیک کرو ہاں جی، بہت زیادہ پانی ہے راوی دریا۔ اس ٹبے توں ایہہ راوی دریا سارا دسدا سی، لیکن ایتھوں وی اوہ نظر آ رہیا، اوہ سامنے چیک کرو جی، کافی بہت زیادہ اوہ بلندی ہے، تقریباً ایہہ سمجھ لو پورا پہاڑ ہی ہے۔ راوی چ وی کافی زیادہ ہن پیٹ راوی دا بن گیا، اتھوں ٹر کے او کتھوں تیکر۔ جی بسم اللہ، اوتھوں ہو کے گھر واپس لوٹ آیا ہے۔ تے جیہڑا نا بخار وی بہت ہے سو، تے اج تقریباً 2 دن ہو گئے کہ روٹی سُر نال نہیں کھاندا۔ صبح دو کو برکیاں لے کے گیا سی، تے رات نوں صرف اک ڈبہ روٹی میں دتی سی، ہور کوئی چیز نہ سی کھادی۔ تے میں ہن لگی آں اوہدے واسطے گوشت بناون، کیونکہ کلو گوشت منگوایا، میں اوہنوں آکھیا سی فون کر کے تے گوشت لئی آویں۔ تے ہور کسے چیز تے اوہدا دل نہیں کردا۔ تے میں کہیا چلو تینوں نا وی بھنی لا کے ودھیا جیہا کر کے بنا دیساں، تے توں کھا لویں کہ اللہ کرے تینوں اندروں بخار نکل جاوے، ٹھیک ہو جاویں۔ تے باقی ویڈیو بہت ہی ودھیا اج ویڈیو ہے تے بہت اچھی ویڈیو ہے۔ تے اللہ پاک تہانوں خوش رکھے سارے میرے بھیناں بھائیاں نوں۔ تے ویڈیو مکمل ویکھنی ہے، انشاءاللہ تسی بہت ہی خوش ہو جاؤ گے۔ اک اوہ جیہڑا نا بہت ہی جیہڑا نا دکھی کہانی ہے، جیہڑی کہانی بھر کے آیا ہے۔ تے سب لوگ میرے بھیناں بھائی مل کر ویڈیو نال نال رہنا، ٹھیک ہے۔ گوشت دا کلو آ گیا، ہن لگی آں ایہنوں بنان تے بنا کے میں ایہنوں دینی آں۔ ہاں جی، ہن کو تھوڑا جیہا نہا دھو لینا سی۔ دھوڑ گھٹا پیا ہویا ہے، تھک کے آئے نیں، کو تھکیوا تہاڈا لہوے۔ بخار تاں فیر تہانوں ہے جو سہی نا، تے صحت جیہڑی نا اچھی ہو جانی ہے۔ تے فیر میں تینوں دینی آں کوئی روٹی ٹکر بنا کے، اوہ کھا لو، بسم اللہ پڑھ کے تے دوائی جیہڑی ہے نا اوہ کھا لو، تے اللہ کرے گا آرام آ جائے گا، ہیں؟ ہاں۔ سفر تے نہیں معلوم ہویا اینا، تھکا تے نہیں ہے؟ کوئی نہیں، خیر ہے، تھکدا۔ ہاں، تھکنا تھکنا نہیں آپاں۔ جی، بسم اللہ۔ گوشت ماشاءاللہ میرا تقریباً ادھا گل گیا۔ پیاز وچ پا دتا سی تے باقی دا مسالہ جیہڑا نا اوہ لگے ہن پان۔ مسالہ میں ماشاءاللہ پا دتا ہے۔ ہاں جی، تسی کی لے کے آئے جے؟ گریٹ۔ گریٹ کتھوں لے آندا جے؟ آپ نے لیا۔ اچھا جی، ماشاءاللہ۔ ایہہ گریٹ آئے ہن جی، واہ جی واہ۔ میری پرانی یادداشت آ گئی ہے۔ کیونکہ پتر جتھے آپاں رہندے ساں، پتہ ای نا، یاد ہے؟ گریٹ آ نا اوتھے وچ باغ دے، آپاں کھاندے آندے ساں نا۔ صحیح ہے۔ چلو، چیک کرنے آں کیہو جیہا، کھٹا کہ مٹھا ہے۔ میرے بہناں بھائی کھانا ہے تے دس دینا۔ ویسے گریٹ بہت اچھی چیز ہوندی ہے۔ بڑا مزیدار۔